تسیں بھائی لیٹ ہو گئے سی، مطلب کلے لگے ڈنڈ مارن۔ اینی محنت نہ کرو وی، مطلب کنی کیتی محنت؟ کل بھائی پچھلے ٹائم ہوئی لڑائی، رات کتے نا روٹی دے۔ استاد جی، استاد جی، ہاں جی۔ تاں وی کجھ نئیں۔ آہ تہاڈے مقدر آئے جو تسیں کر لؤ تاں۔ استاد جی۔ تے سانوں اجازت دؤ، اسیں تاں ویہلے بیٹھے آں۔ کیوں؟ ہاں جی، آہو۔ اوہ لبھے تے کہندے، بھائی، کجھ وی نہ دیو۔ آہ تینوں معصوم چہرے نظر نئیں آؤندے، دیکھ کنے آ یار بیٹھے۔ دیکھ لے، تینوں میں کٹنا۔ ہاں جی، کھا لئی کھیر تسیں؟ نئیں بھا جی، اجے ورتان۔ بہترین لنگر دا انتظام ہو رہیا اے۔ رب بھیجی نا، ایہناں نے کھائی جاندے۔ ادھے کو یقین کرو تسیں ایسے حساب نال ٹکے دے آ وی لنگر تاں لبھدا ای آ۔ جانی، بائٹ لے کے دکھا، میں اونی دیر نئیں پرے کرنا کیمرہ کتے وی۔ لے، لے، بائٹ لے۔ ایدھر چھوٹی دنیا بیٹھی آ، ایہہ وی بہت چاء ایہناں نوں ویڈیو دا، میں کیہ بنانا وا۔ ہاں، خالی کر لئی ٹائم نئیں، ہور ہے نئیں گی، ہور ملنی ملنی نئیں۔ اوہ دوآ اوتھے تیرے نال دا بیٹھا، میں کیہا آ گالاں کھا لئیے جا کے۔ مٹھو، اپنے لئی وی رکھ لئیں ویرے۔ نئیں بھا جی، بہت پئی، ادھی ادھی۔ چلو ماشاءاللہ۔ لئی آ یار کوئی چکر۔ ہاں جی سفیان بھائی، پلیئراں دی خدمت ہوندی تہانوں کداں، ودھیا لگدا؟ ودھیا لگدا بھا جی۔ استاد پورا خیال رکھدے آ پلیئراں دا۔ او یار سچ وقاص۔ اوہ وقاص دی بھائی لڑائی ہو گئی اوتھے گجراں دے سوہریاں دے۔ اچھا۔ دوویں جی لڑ پئے، اپنی سس دا سوہرا صلح کران گیا بھائی۔ واقعی؟ ہاں، استاد ہوراں سپیشل بھیجیا بھائی، اوہ صلح کرا گیا واپس جا کے۔ اچھا۔ ہاں، رات دا گیا۔ کیوں؟ کاشی بھائی، کی گل، اج تسیں مطلب پہلی پائی آ؟ نئیں بھائی، اج ایہدا ٹھنڈ دے استاد نے ٹریننگ بہتی کرائی آ۔ اچھا۔ تاں کر ایہدا کھیر 20 سوٹاں تے 20 گیڑے۔ ہاں، اوہ اینے کو تے ویرے میں تریا جاندا ای لا لینا۔ ہاں، تے ایدھر نے۔ یاد ایہدے کم چیک کرو جی ایہدے وی۔ ہاں، اوتھوں ای آئے اک تھاں۔ ہاں جی، میں کہیا سی نا چلیے ٹائم نال، اوتھے بیٹھا سی، چاہ پین نئیں ہٹنا۔ کچھا لین چلاں؟ لے، لے دوڑ کے۔ لو جی، ماشاءاللہ، کھیر دا انتظام، پلیئراں دی پوری خدمت ہوندی آ نکیاں نکیاں دی۔ اچھا، ایس حساب نال تسیں چھوٹے چھوٹے آ جاندے وی چل خدمت تے واہوا ہوندی۔ اوئے، کھورا آ گیا استاد جی، مجرم وی میرے نال دا۔ ہن اج کی اے؟ اسیں اکو تھاں سی سارے جی۔ اوتھوں پُر ہو کے آیا بھولے والا نا۔ لو جی ماشاءاللہ، دکھا چیک کرا۔ لو جی ماشاءاللہ، مٹھو نے مکا تی آ۔ مٹھو بھائی، آہ دیکھ لے، دو بھریاں، اک نئیں۔ اک اویس دی اے بھائی۔ نئیں نئیں، دوویں تیریاں، میں لا لیا حساب۔ ہور؟ بس کرو، فیر وی آؤنی ہوندی آ، اکو واری نہ کھائی جاؤ۔ کاشی بھائی، اینی تیز نہ کھا۔ بڑا سیریس ہو کے لگا کاشی۔ اینی وی نئیں ٹریننگ کیتی۔ اینی وی نئیں سیریس کھادی۔ ہاں۔ نئیں، استاد نے کہیا، منڈیاں نوں دو دو واری دے، ٹریننگ واہوا ہوئی۔ ایس حساب نال کھاؤ کہ دوبارہ فیر آ جاوے۔ ہاں۔ ہاں جانی۔ پروگرام ختم ہو گیا۔ میں ویسے بڑا پریشان آں اوتھوں پلی توں دیکھ کے، میں کہیا وی بندے کی گل اج چپ چپانی آ، میں کہیا ہن چل جاندے، خیر آ۔ ہاں۔ 15 چکر وی لائے، بعد چ 2 کلومیٹر وی کیتا۔ اچھا۔ اوہ ٹریننگ کیتی، فیر 2 کلومیٹر۔ میں بعد 2 میل کیتی اے، 2 میل۔ پکی گل آ؟ اوہ میں ڈیلی کردا یار۔ تے دوجی گل ہور وی آ بھا جی۔ ہاں۔ پوری ٹیم نے 15 چکر لائے، چھانے گجر نے۔ چھانے گجر نے دو چکر لائے۔ چھانے دو۔ 13 کڈھ کے دو۔ پوری محنت کیتی اج۔ مینوں نہیں لگ تائیا، چھانے نوں تے لگدا نہیں کیتی محنت مینوں جی۔ کاشی، پلیٹاں وی اگے رکھ کے تیرے کتے سلاہ نہ لگدی آ لگدا۔ کاشی، سیانے بندے نوں کہندے آ وی واش کر کے لیا۔ بھائی، میرے چارے تے نا پلیٹاں میں پورا۔ کاشی، انچارجی ملی آ پلیٹاں دی تینوں۔ لڑائی کنے وجے ہوئی اے کل؟ کل بھائی پچھلے ٹائم ہوئی لڑائی، رات کتے نا روٹی توں۔ استاد جی، وقاص اوہ بہانے لبھدا رہندا استاد جی۔ ٹھنڈ توں لک گیا کتے۔ تے دوآ ای غفران۔ اکو روڈ دے آ استاد جی، دوویں اکو دے ای۔ دو چھڈ دنے ایتکی، میچ کیہڑا انڈیا نال؟ ہاں جی۔ ایڈی ماڑی، اودن چول آئے تے اودن نہیں آئے۔ اج کھیر آئی تے اج نہیں آئے۔ بھئی جدن نیت ہوندی نا، اللہ تعالیٰ نیت نوں بھاگ لاؤندا۔ رب کول تاں فیصلے اے۔ جے تسی کہندے کہ رب توں کوئی چیز لکدی اے، اوہ رب تاں ارادیاں نوں پڑھدا بندیاں دے نوں۔ اوہ گنگا۔ تسی بھائی لیٹ ہو گئے سی، مطلب کلے لگے ڈنڈ مار۔ اینی محنت نہ کرو وی، مطلب کنی کیتی محنت؟ پٹھے نے تے آپ ملا دا دو گیڑے کڈھے ہونے۔ ہاں، اینی کو تے میں ڈیلی کر کے جانا جنی تسی کیتی۔ ہاں، کنی کیتی؟ ایویں صحیح صحیح کری جاندا۔ لیٹ آیا۔ اوہ دیکھ لو پرے جگہ بئی، پرے بہت ودھیا ٹریننگ ہو سکدی اے جے بارش پوے تاں، جے نہ بارش پوے، ایتھے اوتھے کھڑے ہووو، نکلو ہن۔ صحیح دعا۔ اوہنے کدوں نہیں کھانا؟ اوہ ایہنوں بہتی خشکی، ایہنوں بہتی میرے نالوں زیادہ خشکی اے۔ میں فیر ماڑا موٹا کتے مینوں لگدا داء دو لا لینا۔ نہیں، نہیں، ایہہ نہیں کھاندا۔ صحیح۔ ایہہ تے لسی پیندا۔ کہندا شیشے دا مطلب گھیرا بھر کے رکھیا، روٹی باہروں پھیر لئی۔ سب توں ودھیا۔ تے کاشی وی سائی کھا کھو لیندا بھرا کہ نہیں؟ کاشی دا اوہ لڑائی مکان دا رہا۔ استاد دی سس نے کٹیا کہ سوہرے نے کٹیا؟ ایہہ وی کوئی پتہ نہیں۔ جی، اتے تھلے آ گیا، ہلے پتہ نہیں لگا۔ تھلے وی روکوں گا میں۔ اینی کو ٹرین ہوئی نا، پچھے نہیں جاندا بندہ تاں گاں وی نہیں، نہ دا گاں بات۔ ایہہ روٹی جوگی ٹریننگ اے۔ کہندے ٹریننگ ای بہت کیتی، مینوں کہندے سر جی۔ بہت ایہہ پالا لا تا ایہناں دا، باقی کم ہور وی۔ ایہہ چھانے نے بس 3.5 چکر لائے۔ چھانے۔ ایہہ میرے جنا کسے نوں پسینہ نہیں آیا ہونا، اینا زور لایا۔ سپاں والا واجا آئے مگر بھج کے۔ اچار کھادا، کھیر کھادی، ٹھنڈے آ جدوں اک واری نوں موت آوے، بھین کپاں جاں نوں منہ تے سکے جانا۔ ہاں جی۔ پانی نہیں پیندے سائی، پانی پین تے کچھ آوے جی۔ ضروری اے، گنا چوپنا ضروری اے، گاجر کھانی ضروری اے۔ اوہ میرے طرح مفت لبھدے رہندے آ، کتھے لبھن جی؟ کاشی نال دوستی رکھو ماڑی موٹی، سن لو میری گل۔ پانے پشوآں نوں کہ نہیں ہجے؟ دیکھ لو پشوآں نوں پاؤندا۔ کی سا جی؟ اچھا، اچھا یار، آہو، اوہ وی صحیح اے، سیب ای آ اوہ وی۔ شلجم۔ چھانے نے ساری دیہاڑی آہی ٹریننگ کیتی ہونی آ لک ہون والی بس۔ نہیں، نہیں، نہیں اج چڑھیا۔ اچھا جی۔ اج نہیں، اج تک جگہ ہے نہیں۔ اج کیہڑا آپاں کبڈی کھلاندے سی۔ ہاں جی۔ اج تاں دوڑ بھجائی سی۔ ایہہ ٹریننگ کرائی سائی منڈیاں دی۔ کرائی ہلکی جیہی۔ صحیح اے جی۔ سپ بھجا جاندا سی، اوہدے وچ جا کے لگا چھانا۔ اچھا۔ جنے وی کڈھے آ، ساڈے پنڈ دا جو بیٹھا، اوہناں نے کڈھے ویچ کر کے سب کچھ پا کے 30,000 روپیہ دتا۔ ہاں جی۔ تاں وی کچھ نہیں۔ آہ تہاڈے مقدر آ جو تسی کر لو تاں۔ استاد چیمے طرح ای وی آ ای آ جی۔ نہیں، ایہہ تاں سانوں تاں فائدہ۔ ہاں جی۔ ایہہ نہیں کہیا وی بندے لے کے آؤ۔ صحیح گل اے جی۔ میں تاں کہندا جی بندے لے آؤ جی، منگ لیاؤ جی، پا لو سارے ای۔ ہاں جی۔ وڈا میچ کرانا جی، 3 لکھ تے 2 لکھ۔ 3 لکھ تے 2 لکھ انعام اے، 700۔ دیکھ لے بھائی، حساب کتاب لا لے۔ اسیں تاں ہیگے آں مر کے 25-26 ہزار آلے۔ صحیح گل اے۔ ایہہ توں اتے نے سانوں دینا نہیں، اسیں کوئی لے کے نہیں جانا۔ جیہڑے بندے آئے سیگے۔ ہاں۔ 3 لکھ 700 روپے میچ ایہناں دے۔ اکو ای؟ اوہ وی اکو کرا لو۔ اکو میچ کرا لو وڈا۔ سن لو گل۔ توں ہر جیے، کوئی گل نہیں۔ ہاں جی۔ بئی اوتھے کوئی ٹیم ہور چل جا، فیر کی فائدہ سانوں؟ سائیں میری سن لو تسیں، جیہڑی میں تہانوں کہنی آ، ایہناں نے اپنا تاں حساب لایا، رائل کنگ ولوں کھیڈ جاندے آ، تے باقی جیہڑی اینی جنتا وا، ایہہ کتھے ایہناں نے، ایہہ مار دین پرے سائیں۔ پاسے وی دینی نا اسیں کلب۔ ایہہ منڈی گھل دین کتے سانوں۔ پاسے وی کلب ہن ایہہ نہیں جا رہے۔ ہاں جی۔ اسیں چل جاندے آں۔ ایہنوں کہیا تے ہے، کیہڑا مندا، دیکھو سہی ہسدا اگے۔ بس ایہہ حال، اوتھے کیہڑا جانا تسیں؟ تسیں تاں لاک کرتا پکا ای۔ تے سانوں اجازت دو، اسیں تاں ویہلے بیٹھے آں، کیوں جی؟ ہاں جی۔ آہو۔ جتھے لبھے، ایہہ تاں کہندے بھائی کجھ وی نہ دیو۔ آہ تینوں معصوم چہرے نظر نہیں آؤندے؟ دیکھ کنے آ یار بیٹھے۔ جے اوہ تہاڈا پچھن گے، اسیں کہوں گے بھائی اوہ تاں رائل کنگ دے، اوہ نہیں آؤندے۔ ہاں جی، صحیح گل آ جی۔ آمین۔ کھڑا ہو۔ دعا کی کیتی، دسو جی۔ پلیئر نے ساریاں نوں سٹ فٹ رکھو اور ساریاں نوں اچھا پلیئر بنن دی توفیق عطا فرمائے اور ساڈے گراؤنڈ نوں ہمیشہ سلامت رکھے ساڈا کاروبار۔ ویر والے دے حق وچ دعا منگی۔ کیتی ہے جی۔ کاروبار برکت ہووے۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ سائیں ودھیا سائیں۔ دیکھو نالے بہت ودھیا دعا دا۔ ہاں جی۔ منگے بھاویں ہور وی کوئی ہوئے، پر رل گیا ہن۔ ایہہ ہن حلوہ چاہیدا، پتہ کی گل ہے؟ ٹھنڈ ہے۔ حلوہ سائیں اینا کتھے کھادا جانا؟ ہاں، جنا مرضی کھانے، ایہہ تاں گل نہیں۔ ہاں جی۔ حلوہ نال ایہناں نوں نا اک دو دن وچ مل جان گے۔ واؤ۔ اتنی۔ دیکھو، ٹھنڈ جائی۔ دیکھ کنے خوش ہو گئے۔ خوش آ پورے حلوے دے ناں نال، وی حلوہ ہن کس دن آؤنا۔ حلوہ تاں اک اک چمچہ نال تے حلوے دا ودھیا۔ آہ تہاڈا لڑائی ہوئی ایہناں نال؟ ایہناں دی۔ ایہناں دی، لے لا بیٹھے۔ ایہہ کہندے اسیں کھانا حلوہ۔